محمدی CD سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ ماشاءاللہ ایسن شیر اہل حدیث للکار اسلاف حضرت مولانا قاری اکرم زاہد بٹوی صاحب حافظہ اللہ تعالی، جو کہ اپنا ایک فکری بیان میرے اور تساں احباب دے سامنے رکھ رہے سن۔ دعا ہے کہ اللہ تعالیٰ جڑے بے نماز نے انہاں نوں بھی 5 وقت دا نمازی بنا دے، کہو آمین۔ اور دوسری بات ہے اپنے واسطے ٹائم کڈنا، اپنی ذات واسطے بہنا، اپنے کاروبار واسطے بہنا، اپنی دکان واسطے بہنا، اور اپنی جائیداد واسطے بہنا، اور اپنے بیوی بچیاں واسطے بہنا ایک ہور گل ہے، اور اللہ اور دے رسول دا فرمان سنن واسطے بہنا ایک ہور گل۔ نیند تے آئی ہے تانوں، لیکن اے بات یاد رکھو جڑے بیٹھے ہو اللہ دی رضا واسطے ٹائم کڈ کے، مینوں اللہ دی عزت دی قسم ہے قیامت والے دن اپنا نامہ اعمال کھول کے ویکھ لینا، اے جڑا تہاڈا قیمتی ٹائم ہے اے دا اجر رب تانوں کنا کو دے، کیونکہ ساڈا اپنی ذات واسطے بیٹھنا نہیں، اللہ اور اس دے رسول دا فرمان سنن واسطے۔ اور حضرت بٹوی صاحب بے نماز دے حوالے نال بات کر رہے سن، اور سچی گل ہے میں تے پنجابی چ انجی کہاں گا، بے نماز بندہ کد ہے؟ چول جھوٹ ہے، بے نماز بندہ نہیں۔ بلکہ بعض اہل علم نے کہا ہے کہ بے نماز ایڈا بدترین شخص ہے کہ بے نماز کولوں اللہ دی زمین اتے جانوراں وچوں چوپایاں وچوں سب تو گندا ترین جانور خنزیر ہے۔ بعض اہل علم نے لکھے ہے کہ بے نماز کولوں تے خنزیر یعنی سور بھی پناہ مانگدا ہے، ایڈا گندا ترین بندہ ہے بے نماز۔ اس وجہ تو نمازی بن جاؤ، اولاداں نو نمازی بناؤ، اور اپنے بچیاں نو مدرسیاں وچ داخل کرا کے قرآن و حدیث دی تعلیم نال آراستہ تے پیراستہ کرو، کیونکہ ایہو ہی تواڈے کام آئے گی۔ تواڈے مرن تو بعد تواڈے بچے تواڈے لئی ہاتھ چک کے دعا کر دیں گے، مالک مہربان ہو کے تواڈے لئی جنت دے دروازے کھول دے گا۔ اس تو بڑی بات اور اس تو بڑی کامیابی میرے اور تواڈے واسطے کی ہو سکتی ہے؟ میں دل تے میرا کردہ سی کہ استاد محترم دے اگے میں گزارش بھی کیتی ہے کہ وہ بیان کرن، لیکن انہاں دا حکم ہے کہ ہن بلا تاخیر قاری القرآن، خطیب اہل حدیث، شیر اہل حدیث حضرت مولانا قاری اکبر اسد صاحب حافظہ اللہ نو ٹائم دیتا جائے، تو انہاں دے حکم دے مطابق بلا تاخیر میں دعوت دیاں گا قاری اکبر اسد صاحب نو۔ انہاں دے آن تو پہلا ذرا اللہ دی کبریائی دا نعرہ بلند کریے، رب دی توحید دا نعرہ بلند کریے، تاکہ قاری صاحب نو پتہ لگے۔ نہیں استاد جی کہندے نے نہیں ٹائم کافی ہو گیا۔ بہرحال اللہ دی توحید دا نعرہ بلند کرو، اور اس وجہ نال تاکہ قاری صاحب نو پتہ چل جائے کہ لوگ اجے جاگ دے نے جڑے اگے بیٹھے نے، ویکھو اللہ دا انہاں تے کنا فضل ہے۔ اکھاں تو نبینے نے سنو گے، حدیث سنو گے، دل نو سرور آئے گا۔ ذرا بلند آواز نال دوویں ہاتھ چک کے بڈھے بھی تے جوان بھی نعرہ بلند کرو، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ مسلک اہل حدیث، علماء اہل حدیث حضرت مولانا قاری اکبر اسد صاحب زندہ۔ ماشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ رات دے 12 بجے تو بعد لوکاں دے 12 وج جاندے نے، لیکن تواڈے تے حالی ماشاءاللہ 7 بجے نے۔ جاگ دے ہو نا؟ لو ذرا جواب دو ایک دفعہ، السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمدللہ، الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔
اللهم صل على محمد وعلى آل محمد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد سبحان اللہ ماشاء اللہ ماشاء اللہ. وقال تعالى ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين. حضرات، رب ذوالجلال احکم الحاکمین دی حمد و ثنا میرے اور تواڈے پیر و مرشد امام کائنات امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے درود و سلام تو بعد بڑے اطمینان نال تشریف رکھو. کافی ٹائم گزر گیا ہے. میں چاہنا کہ بس میں ہن دعا ہی کر دیا، تقریر دی ضرورت نہیں رہ گئی، کیونکہ میرے تو قبل بہت سارے علماء نے خطابات فرمائے نے اور بڑے ہی پیارے، بڑے ہی شاندار، اور میرے تو قبل خطیب پاکستان حضرت مولانا محمد اکرم بھٹوی صاحب حافظہ اللہ تعالی نے نماز، فکر آخرت، فکر دین دے موضوع تے بڑی ہی اچھی گفتگو فرمائی ہے. دعا ہے کہ اللہ انہاں دی عمر علم و عمل وچ برکت فرمائے اور انہاں دی بات نو اگے چلاندیاں ہویا مولانا زکریا چیمہ صاحب نے تو پھر کمال ہی کر دیتی. دیکھو نا، کوئی اقتدار واسطے ویندا ہے، کوئی مال واسطے، کوئی اپنی اولاد واسطے، کوئی کسی غرض واسطے، کوئی کسی مقصد واسطے، کوئی کسی لالچ واسطے، کوئی کسی مطلب واسطے. تسی خوش نصیب ہو، رات گئے تک تسی بیٹھے ہو اللہ دے قرآن واسطے، سونے محمد دے فرمان واسطے. اچھی نہیں تسی بولے صلی اللہ علیہ وسلم. میری دعا ہے کہ اللہ تعالیٰ تہاڈا بیٹھنا، سننا
علماء دا سنانا قبول فرمائے، علماء دی تشریف آوری بالخصوص عالم بعمل قائد جماعت حضرت مولانا عبدالغفور طاہر صاحب دی تشریف آوری، تواڈی سب دی تشریف آوری اللہ قبول فرمائے، میری حاضری بھی اللہ قبول فرمائے۔ میری باری زیادہ بولے نے ظاہر ہے تو ہی دوروں آئے ہو۔ اللہ اکبر۔ تو اڈے تھے مولانا عبدالغفور طاہر صاحب ویسے ہی بڑے خوش نے، میرے فرما رہے سن کہ شمس الہدا اندر ایس پنڈ دے یعنی چک ککے دے بہت زیادہ بچے بچیاں بیٹے بیٹیاں قرآن دین نبی پاک دی حدیث پڑھ رہے نے، ساڑھے مدرسے دے مرکز دے طالب علم نے۔ دعا ہے کہ اللہ انہاں بیٹیاں نو بیٹیاں نو حافظ بنائے، قاری بنائے اور دین دا خادم بنائے، ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنائے۔ کیوں جی اور بھی بھیجو گے نا، بچے ہو اور بھی داخل کراؤ گے نا انشاءاللہ، جے نہیں تے پھر چلو تسی تے میں رل کے اتھے پڑھیے، جے نہیں نا تسی بول دے تے پھر میں بھی چلنا تے تسی بھی اے نوجوان تے بابے بابے تے چلو اتھے تے پہلے ہی بڑی رونق ہے تے ہور رونق لگ جائے گی۔ کیوں جی تسی جانا ہے کہ بال بھیجنے نے بچے؟ اچھا تسی نہیں جانا، اسی بھی جانا ہے انشاءاللہ، بچے بھی بھیجنے نے، اللہ قبول فرمائے۔ 13 مئی نو جانا، تے 13 مئی نو تے پھر تسی جانا ہی جانا ہے انشاءاللہ، کیونکہ میں بھی آنا ہے 13 مئی نو۔ توجہ میرے وال، میں جو آیت تلاوت کیتی ہے نا، اللہ تعالیٰ نے ایدے اندر اپنیاں کچھ نعمتاں دا تذکرہ فرمایا ہے، اور انہاں نعمتاں دے اندر ایک نعمت ہے زبان۔ کیا نعمت ہے؟ آنکھ نعمت ہے، کان نعمت، ہونٹ نعمت، پورا وجود نعمت، زبان بھی نعمت، بہت بڑی نعمت ہے۔ اللہ تعالیٰ نے زبان نو قرآن پاک دے اندر، توجہ میرے وال، بات شروع کریے، بڑی مختصر گل کرنی ہے۔ قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے زبان نو نعمت دے طور تے بیان فرمایا ہے، اس واسطے کہ زبان انسان اور حیوان دے درمیان فرق کر دیے۔ زبان عقل اور دل دی ترجمانی کر دیے، زبان دے نال انسان اپنا معافی ضمیر بیان کر دے۔ زبان بڑی بڑی نعمت ہے، زبان نال اسی قرآن پڑھنے ہاں، اللہ دی توحید سنانے ہاں، حدیث مصطفیٰ بیان کرنے ہاں، نبی پاک دی عظمت اور شان بیان کرنے ہاں صلی اللہ علیہ وسلم۔ زبان نال اسی ایک دوسرے نال گفتگو کرنے ہاں، ایک دوسرے نو سمجھانے ہاں سمجھنے ہاں۔ اس واسطے زبان اللہ تعالیٰ دی دیتی ہوئی بہت بڑی نعمت ہے، اللہ تعالیٰ دی قدر کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے کہ میں تھوڑا پانی منگانا جی سادہ، ایک امام کائنات جناب محمد رسول اللہ، اچھی کہو نہ ذرا جی، میں جو تسی نہ بولے تقریر لمبی ہوتی جائے گی، جی بولو گے تو چھتی کم مک جائے گا، اچھی کہہ دو ذرا جناب محمد جزاکم اللہ صلی اللہ علیہ وسلم نے دی خدمت اندر میں عرض کرنا، محبوب جی کامیابی کدے اندر ہے، نجات کدے اندر ہے؟ من نجات یا رسول اللہ، آپ نے فرمایا میرے سے آبی امسک علیک لسانک
اپنی زبان نو اپنے قابو اندر رکھیا کر، زبان نو اپنے کنٹرول اندر رکھیا کر، زبان نو اپنے وس اندر رکھیا کر، زبان نو بے وس نہ کریا کر، بے قابو نہ کریا کر، زبان نال مندہ نہ بولیا کر، سونا بولیا کر، پیارا بولیا کر، خوبصورت بولیا کر، مٹھا بولیا کر۔ نبی پاک نے فرمایا امسک علیک لسانک ولیسعک بیتک، زیادہ وقت کار اندر گزاریا کر، نوجوانا زیادہ ٹائم بازار اندر نہیں، گلیاں اندر نہیں، چوکا اندر نہیں، سینمے اندر نہیں، میچا اندر نہیں، فلم اندر نہیں، ہوٹل اندر نہیں، بلکہ زیادہ ٹائم کار اندر گزاریا کر، یا پھر مسجد اندر، مدرسے اندر، قرآن دیا محفل اندر، جلسے اندر، علماء دی صحبت اندر زیادہ وقت ایسے کم اندر گزاریا کر۔ اور تیسری بات وَبْكِ عَلَىٰ خَطِيئَتِكَ، گناہ نہ کریا کر۔ اگر تیرے کلو گناہ ہو جائے، غلطی ہو جائے، نبی پاک نے فرمایا صلی اللہ علیہ وسلم اللہ پاک کو رو رو کے گناہ دی معافی منگ لیا کر۔ آقا فرما دینے اے میرے صحابی اے تین کام کر لے، عرشاں دا رب تینوں نجات کامیابی عطا فرما دیں گے۔ میرے تھے تھوڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آؤ بڑا اصلاحی جہاں موضوع میں تھوڑے گوشت گزار کرنا چاہنا ہوں، جدی بڑی ضرورت ہے ایس پنڈ دے اندر، پورے علاقے اندر، ہر محلے اندر، ہر گلی بازار اندر، ہر خاندان برادری اندر، پورے معاشرے اندر میرے آقا حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ میں تنو ایسا عمل کیوں نہ دساں جیڑا اللہ دے نزدیک نماز پڑھن نالوں زیادہ پیار ہے، سونے ضرور دسو اے میرے صحابہ میں تنو ایسا عمل کیوں نہ دساں جیڑا اللہ دے نزدیک او دے رستے اندر سونا چاندی صدقہ کرن نالوں زیادہ پیار ہے، سونے ضرور دسو اے میرے صحابہ میں تنو ایسا عمل کیوں نہ دساں جیڑا اللہ دے نزدیک او دے رستے اندر جہاد کرن نالوں زیادہ پیار ہے، سونے ضرور ارشاد فرماؤ میرے آقا فرما دینے قالا حفظ اللسان، زبان دی حفاظت کرنا، زبان نو اپنے قابو اندر رکھنا، زبان نل جھوٹ نہ بولنا، زبان نل گالی نہ دینا، زبان نل مندہ نہ بولنا، زبان نل چگلی نہ کرنا، کسے دا گلا نہ کرنا، زبان نل سونا بولنا، زبان نل پیارا بولنا، زبان نل ہمدردی کرنا، خیر خائی کرنا، اپنے ماں باپ دی، بڑیاں دی، علماء دی، رشتہ داراں دی، گوانڈیاں دی، پنڈ والیاں دی، محلے والیاں دی۔ نبی پاک نے فرمایا زبان نو اپنے قابو اندر رکھنا اللہ دے نزدیک اے بڑا ہی پیارا عمل ہے، بلکہ میرے آقا جناب محمد سارے کہہ دو ذرا محبت دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من حفظ لسانہ ستر اللہ عورتہ، آقا فرما دینے جیڑا بندہ اپنی زبان دی حفاظت کر دے، زبان نل کسے نو دکھ نہیں دیندہ، زبان نل کسے نو تکلیف نہیں پہنچاندہ، اپنی زبان نل اپنے ماں
माँ बाप नू दुख नहीं देंदा, भाई बहनों नू दुख नहीं देंदा। ज़बान नाल अपने रिश्तेदारां अंदर, अपनी बरादरी अंदर फसाद ते फितना नहीं पांदा। अपनी ज़बान दे नाल अपने उलमा दा गिला नहीं करदा। अपनी ज़बान दे नाल बड़ियां दी गुस्ताखी नहीं करदा, छोटियां नू दुख नहीं देंदा। मेरे आका फरमाते ने अपनी ज़बान नाल गाली नहीं देंदा, ज़बान नाल बुहतान नहीं लगांदा, ज़बान नाल इल्ज़ाम तराशी नहीं करदा, ज़बान नाल गीबत ते चुगली नहीं करदा। मेरे आका फरमाते ने सतरल्लाहु औरतहु, रब्बे जुल जलाल दुनिया आखिरत अंदरों दे वड्डे वड्डे ऐबां ते गुनाहां ते पर्दा पा देंदे ने। कहो सुभान अल्लाह। मेरे ते तुहाडे पीरो मुर्शिद हजरत मुहम्मद, जरा स्पीकर ठीक करो ना, आवाज थोड़ा जा खोलो, बरीक करो, जरा इको खोलो, को गल बड़े। इमाम कायनात जनाबे मुहम्मद, सारे कह दो ना मुहब्बत नाल जिन्हों प्यार है, जिन्हों सरकार नाल मुहब्बत है, अल्लाह सानू सब नू नसीब फरमाए। और नबी नाल मुहब्बत है ना, है कि माल नाल प्यार है, कि दौलत नाल प्यार है, कि बरादरी नाल प्यार है, कि औलाद नाल प्यार है। आ दोस्तों, माँ बाप नाल प्यार करो, औलाद नाल प्यार करो, बरादरी नाल प्यार करो, रिश्तेदार नाल प्यार करो। लेकिन जो मोमिन ने, जो ईमानदार ने, और लोगों माल नालों बढ़ के, औलाद नालों वध के, हत्ता के माँ बाप नालों बढ़ के, और दोस्तों अपनी जान नालों वध के, कायनात दे अंदर मोमिन अगर प्यार करते ने, इमामे कायनात नाल प्यार करते ने, रब्बे कायनात नाल प्यार करते ने। दुआ करो लसन नबी दी मुहब्बत नसीब फरमाए। कुरान भी कहता है ना, फरमाया कुल कान आबाकुम, आहा कुल कान आबाकुम व अबनाकुम व इखवानुकुम व अज़वाजुकुम व अशीरतकुम व अमवालुन इक़्तरफ़्तुमूहा व तिजारतुन तख़शौना कसादहा व मसाकिन तर्ज़ौनहा अहब्बा इलैकुम मिनल्लाहि व रसूलिही व जिहादिन फी सबीलिही फतरब्बसू हत्ता याति अल्लाहु बिअम्रिही वल्लाहु ला यहदिल कौमल फासिकीन। बाबा जी आंदे ने तनवार देवा ते मनवार देवा, तनवार देवा ते मनवार देवा, मदीने दे चन तू मैं चनवार देवा। इन्हू सरकार नाल प्यार है, उची कहो सुभान अल्लाह। या अल्लाह जेड़ा तेरा नबी दी नात सुन के उची सुभान अल्लाह क्यों नु अज रात ही मुस्तफा दी जियारत करा दे। और सारे कह दो तनवार देवा ते, जेड़ा ना बोले उन्होंने अल्लाह करे पूरी रात नींद ही ना आए, जेड़ा उची बोले उची अल्लाह उन्होंने अज रात ख्वाब मुस्तफा मिला दे। और रब अगे को मुश्किल है, अल्लाह मिला सकते ने ना, अल्लाह नबी की जियारत करा सकते ने ना, अल्लाह ख्वाब मुस्तफा विखा सकते ने ना। कह दो जरा सारे तनवार देवा दे, बोलो बोलो जरा पिछू तक बोलो, जरा खड़को ना सारे, पता लगे मजमा जागदा है। बाबा जी आंदे ने तनवार देवा दे,
تقریر تھوڑی کرنی ہے پر تانوں جگا کے کرنی ہے انشاءاللہ. انشاءاللہ. کیوں جی مولانا عبدالغفور صاحب طاہر صاحب تھوڑی کرنی ہے پر تانوں جگا کے سوا کے اور جگا کے میرے تو بعد ستے رہے آجے سفر میں کرنا ہے ساری رات جاگنا تسی سونا ہے ہن جاگنا انشاءاللہ. بابا جی آندے نے تنوار دیوا تے منوار دیوا مدینے دے چن تو میں چنوار دیوا تنوار دیوا منوار دیوا مدینے دے چن تو میں چنوار دیوا میں اولاد بینا بھائیوار دیوا سنے بیویاں باپ مائیوار دیوا میں اولاد میرے وال ویکھ ذرا میرے وال تک ذرا میں اولاد بینا میں اولاد بینا پائیوار دیوا سنے بیویاں باپ مائیوار دیوا حبیب خدا تو حبیب خدا تو حبیب خدا تو خدائی وار دیوا حبیب خدا تو خدائی وار دیوا سبینے متابا صفائی وار دیوا. میرے آقا جناب محمد صلی اللہ میں کی کہہ رہا جڑے مومن نے ساری کائنات نالو ود کے مصطفیٰ نال پیار کر دے نے ہے میں نہیں کہہ رہا قرآن کے اندر اے سن لو ذرا فرمایا ماشاءاللہ توجہ توجہ اللہ دا قرآن مصطفیٰ دی شان نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال ساری کائنات نالوں حتیٰ کہ اپنی جان نالوں ود گئے پیار کر دینے محبت کر دینے بلکہ جڑے مومن نے وہ کی کہن دینے مومن جڑے نے وہ کی اعلان کر دینے مومن ادا اعلان کیے مومن ادا عقیدہ کیے مومن کی کہن دینے مومن آ دینے دل نبی دے نظارے کل رج دائی نہیں اور دل نبی دے نظارے کل میں سمجھ رہا سا پہلے سپیکر تے پابندی ہے ہور کئیاں کماں تے پابندی ہے ہور کئیاں گلاں تے دفعہ 44 لگی ہے میں سوچ رہا سا جدو مولانا اکرم پٹوی تقریر کر رہے سن نا بڑی گرجدار تے بڑی شاندار تے بڑا پیارا خطاب تے تسی نہیں بول دے پے تے مینوں تے انج لگ رہا سی کھورے تواڈے پنڈ سبحان اللہ تے بھی کوئی دفعہ لگی ہے مینوں جنج محسوس ہو رہا سی پر ہن لگدا ہے نہیں تھوڑی تھوڑی لگی ہے بہتی نہیں لگی ہے تھوڑی ساری لگی ہے اچھا نہیں لگی کونی ہے دا مطلب ہے تے پھر کیوں نہیں بول دے میں کیا شاید یہ سمجھنے سبحان اللہ کہیں تے اندر ہو جاؤ گے اوہ اللہ خیر کرے تسی اتھے ہی رہو گے انشاءاللہ اللہ دی مہربانی نال تے ذرا سبحان اللہ کہہ دے جاؤ اور دل نبی دے نظارے کل رج دائی نہیں
دل نبی دے مزارے کول رجدا ہی نہیں سونا اے ہو جے جگ وچ لبدا ہی نہیں مومن پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں ماشاءاللہ ماشاءاللہ ساریاں دفعہ ٹوٹ گئی ہیں جی اللہ دے فضل و کرم نال میں بھی دعائی کرنی ہے میں کڑی کو تقریر کرنی ہے بس میں تھانوں جگا کے تے بس پھر دعا کرا دینی ہے توجہ فرماؤ نظرا امام کائنات حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یستقیم ایمان عبد حتی یستقیم قلب ولا یستقیم قلب حتی یستقیم لسان آقا فرماندے نے اس وقت تک کسی بندے دا ایمان ٹھیک نہیں ہو جاندہ جب تک ہوندہ دل ٹھیک نہیں ہو جاندہ اس وقت تک کسی بندے دا دل ٹھیک نہیں ہو جاندہ جب تک وہ دی زبان ٹھیک نہیں ہو جاندی اور مطلب ہے زبان ٹھیک ایمان ٹھیک زبان ٹھیک دل ٹھیک تے بندے دا ایمان ٹھیک حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ وہ یمن دیا مبلغہ اور کوئی ڈس کے تیرا مولوی تقریر کرنا ہے اور تیرا خطیب سیال کوٹ جا کے تقریر کرے تیرا خطیب لاہور ملتان فیصلہ آباد جا کے تقریر کرے مولانا عبدالغفور طاہر بلائے اکبر اسد الجمعہ واسطے اکبر اسد فخر کرے مولانا زکریہ چیمہ بلائے اور ککے چک اندر تقریر واسطے اکرم پٹوی فخر کرے معاذ تیری قسمت دے کیا کہنے تینوں نبی نے تقریر واسطے تے تبلیغ واسطے بھیجیا تے یمن بھیجیا معاذ نو کنے بھیجیا مصطفیٰ نے کیا شان ہے معاذ دی کیا عظمت ہے معاذ دی رضی اللہ ہو اور سانو مولوی بلائے سانو خطیب بلائے تواڈے علماء نو شیخ الحدیث بلائے تے نبی پاک نو تقریر واسطے مصطفیٰ بھیجے سبحان اللہ کتنا بڑا مبلغ ہے حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے میں یمن جا رہا ہوں بخاری دی حدیث سے معاذ صحابی فرما دینے میں یمن جا رہا ہوں مبلغ بن کے خطیب بن کے تے جہانہ دی رحمت نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے نال نل جا رہے نے اللہ اکبر کیا شان مبلغین دی معاذ فرما دینے میں ڈاچی تے چڑھیا ہوا تے نبی پاک پیدل میرے نال جا رہے نے ہائے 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 پیدل آقا میرے نال جا رہے نے میں سواری تے چڑھیا ہوا تے نبی پاک الوداع کرن واسطے میرے نال جا رہے نے آقا میں نل گلاں کر دے نبی پاک میں نل باتاں کر دے جا رہے نے سرکار میں نو سمجھا دے ہوئے نبی پاک میں نو وعد فرما دے ہوئے جا رہے نے تے معاذ سے آپ ہی فرما دے نے آقا فرما دے نے اے معاذ لبیک یا رسول اللہ
100 रस्सा सिरे ते गंढ माज मैं तेनू सारियां दी सारियां गल्लां दी इको ही गल दस दिया, इको ही बात समझा दिया। कुल तो बला या रसूल अल्लाह, सोने क्यों नहीं? आका फरमाते ने मैं मुकदी मुका दिया। सोने क्यों नहीं? माद फरमाते ने, तवज्जो जरा ध्यान मेरे वाल, माद फरमाते ने काला कुफा लई कहाजा, कुफा कफ़ा यकुफ़ो बाब मद्द यमुद्दो बरवद नसर यमसुरु। कुफा अमर हादर मालूम दा सीगा, तालिब इल्म जरा गौर फरमाया जे। कुफा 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 कुफे कुफो उकफुफ, सुभान अल्लाह। आओ थानू ग्रामर पढ़ावा, शरफ पढ़ावा, नहव पढ़ावा। कुफा अलैका, आओ थानू कुरान सुनावा, आओ थानू सरकार दियां हदीसां सुनावा। सरकार फरमाते ने कुफ अलैका हादा, ए मेरे सियाबी ऐदा ध्यान रखना। व अशार इला लिसान ही, नबी पाक जबान वल इशारा करके फरमाते ने ए माज ऐदा ध्यान रखना, ऐदा ख्याल रखना, यानी जबान दा ख्याल रखना। माज सियाबी फरमाते ने मैं महबूब दी खिदमत अंदर अर्दा करना वा सोनिया। व इन्ना लमुआखज़ून बिमा नतकल्लमु बिही, सोनिया जबान ते छोटा जिहा टुकड़ा गोशत दा, निक्का जिहा टुकड़ा गोशत दा, भला जबान दी वजह तो पूरा वजूद किवें जहन्नम अंदर चला जाएगा। माज सियाबी फरमाते ने सरकार ने फरमाया साके लत का उम्मक या माजू वहालिया कुब्बुन्नास फिन्नार अला वजूहिहिम औ अला मनाखिरिहिम इल्ला हसाइदो अलसिनतिहिम। ए बात तेरी मां तेनू गुम पाए, तेनू नहीं पता बहुते बंदे अपनी जबाना दियां पैड़ियां गल्लां दी वजह तो पुठे करके जहन्नम अंदर सुट दिते जाएंगे। दुआ कर अल्लाह जबान दी हिफाजत करने दी तौफीक अता फरमाए। हजरत साल बिन साद बोलो रजी अल्लाह, थक नहीं गए हो? कह दो जरा रजी अल्लाह ताला नो। फरमाते ने नबी पाक दी 188 अहादीस दे रावी, हाय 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 किनियां हदीसां दे रावी। इमाम कायनात जनाब मुहम्मद, एक वज गया मेरा ख्याल है, ते तुहानू ना थोड़ा जिहा जगाना पैना नाल नाल। जरा दरूद पाक पढ़ो एक बारी फिर। जनाब मुहम्मद ओ बिन देखे फिदा है हर कोई दीदार का आलम क्या होगा। क्यों जी बिन देखे फिदा है। जरा सारे बोलो ना मेरे नाल, वड्डे वड्डे बच्चे बच्चे, बुढ़े बुढ़े, जवान जवान, सारे बोलो जिन्होंने सरकार नाल प्यार है, मदीने नाल प्यार है ते मदीने वाले नाल प्यार है, मिल के जरा बोलो मेरे नाल मिल के बिन देखे फिदा है हर कोई दीदार का आलम क्या होगा। बिन देखे फिदा है हर कोई, बिन देखे फिदा है हर कोई दीदार का आलम क्या होगा। जब जुल्फ कदगर है कुरान
گا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، بڑا قیمتی نسخہ آقا فرما دینے، من یضمن لی ما بین لحییہ وما بین رجلیہ اضمن لہ الجنہ۔ آقا فرما دینے، او میرے سیاوہ، او میرے امتیوں، او میرا کلمہ پڑھنے والو، ہے کوئی بندہ جو دنیا اندر رہ کے اپنی زبان، بولو اپنی زبان تے اپنی شرمگاہ دی حفاظتی ضمانت مینو دے دے وے، جنتی ضمانت میں محمد کولو للہ صلی اللہ۔ اور جنت لین دا طریقہ لینی ہے نا، جنت ٹھلے بول دے ہو نہیں لینی، اللہ تنو سارے رو جنت وچ لے جائے۔ ہون نہیں، ہون تے کر جاؤ گے انشاءاللہ، پریشان نہیں ہونا، آمین، پریشان ہو کے نہیں کہنی، اللہ تنو جنت وچ لے جائے، اللہ مولویاں نو بھی لے جائے، توانو بھی لے جائے، سارے نو جنت وچ۔ کوئی استاد سی نا مولانا عبدالغفور طاہر صاحب ورگا، وہ پڑھا رہا سی تے جدو جنت دی گل آئی نا، جنت دی، تے استاد جی کہنے لگے کیا بات ہے جنت دی، کیا بہار ہے جنت دی، کیا نعمتاں جنت دیاں، تے نال کہندے ہے بھئی بچیو جنہیں جنہیں جنت جانے ہاتھ کھڑے کر لو، جنہیں جنہیں جنت جانے ہاتھ، سارے نے ہاتھ کھڑے کر لے سوائے ایک دے۔ استاد جی کہنے لگے اور نہ لے کا، اور تینوں کیا تو کیوں نہیں ہاتھ کھڑا کیتا؟ آدھا استاد جی جدو کروان لگیا سا نا، تے ماں جی نے کیا چاہی پترا مدرسیوں سیدھا کر رہی، یعنی جل سے تو سیدھا کر آئی، ہاں انشاءاللہ سیدھے کر ہی جاؤ گے تسی، تو جدو مرو گے تو پھر جنت جاؤ گے، اللہ تھوڑی عمر لمبی کرے۔ مرنا تے ہے نا، یہ دے تو کوئی شک نہیں نا۔ میری سرکار نے فرمایا من یضمن لی، ہائے ہائے، من یضمن لی ما بین لحییہ وما بین رجلیہ اضمن لہ الجنہ۔ آقا فرما دینے اپنی زبان تے شرمگاہ دی حفاظت مینو دے دیو، جنتی ضمانت محمد کولو للہ صلی اللہ علیہ وسلم۔ اور لوگوں جنتی ضمانت او ہستی دے رہی ہے جنہیں جنت دا دروازہ کھلانا ہے۔ جنت دا دروازہ کنہیں کھلانا ہے؟ اچھی بولو، گج کے بولو، کنہیں کھلانا ہے؟ مولوی نے، پیر نے، اچھی بولو، خطیب نے، ابو حنیفہ نے، امام شافی نے، اور ہر بندہ اپنی اپنی گل سنا دے، اپنی اپنی دعوت دین دے۔ کوئی آدھا ہے جناب میرا بڑا ہے، میرے دی بڑی شان ہے، میرے مولوی دی بڑی شان ہے، میرے پیر دی بڑی شان ہے، ابو حنیفہ دی بڑی شان ہے، شافی دی بڑی شان ہے، جیلانی دی بڑی شان ہے، مالک دی بڑی شان ہے، ابن حنبل دی بڑی شان ہے، بخاری دی بڑی شان ہے، مسلم دی بڑی شان ہے، تابی دی بڑی شان ہے، صحابی دی بڑی شان ہے۔ اور سنو اہل حدیث دا عقیدہ سنو، زمین فرش دے اتے آسمان دی چھت دے تھلے اہل حدیث دا مسلک ہے، آمنہ دے لال مصطفیٰ دی سب تو اچھی شان ہے۔ کیوں؟ قیامت والے دن اگر جنت دا دروازہ کھلانا ہے، آمنہ دے لال محمد مصطفیٰ نے کھلانا ہے۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ ادھر ہولی جی آواز آئی ہے، نعرہ تکبیر، ہولی جی آئی ہے آواز، ہولی جی اللہ اکبر۔
یعنی نعرہ تکبیر سبحان اللہ نالو بھی ہولا ایتھے آ ماشاءاللہ یزدانی صاحب دی یاد تازہ ہو رہی یزدانی صاحب دی کہاں اس جنت جانا ہے دار کھلانا تے آمنا دار کھلانا میں محمد کہہ دے محترم میں محمد میں آمنہ دو جایا سبحان اللہ اگلے دن میں پاک پتن گیا کتھے گیا اللہ تانوں لے جائے ویکھے وہ تے خیر ہے دعا کرن جانا دعا بھی مہنگی پیندی ہوتے وہ تے پتہ کی ہوندے وہ تے جڑے موری ٹپ دے نا موری بہشتی موری تواڈے علاقے بھی ہے نہیں کوئی نہیں اتھے ہی ہے اے ویکھیا جے پھر اسی تواڈے نالوں بڑے بھاگاں والے ہیں نا ساڈے علاقے بہشتی موری ہے بشیر پور اوتھے بھی بہشت پاک پتن بھی بہشت کیا بات ہے تواڈے کول کوئی بہشت نہیں اور میں گیا نا اوتھے تے ایتھے بہشتی موری ہے جی تسی آکھیا نا آمین یہ آمین مہنگی پینی ہے جے جاؤ جے گئے نا تسی اللہ تھنو اللہ کرے نہ ہی جاؤ جے گئے نا تو پھر پتہ ہونا کی ہے پتہ جے جدو جیڑی ساڑی جنت ہے نا جدہ بوہ مصطفیٰ کھلانا جدہ اسی جانا ہے انشاءاللہ قرآن سنتے جی کردہ جے ہاں جی سناؤ جی وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ سارے درہ کو سلام اللہ کرے مر جاؤ تے قرآن پڑھتے پڑھتے مر جاؤ سارے آنکھوں ذرا سلام بولو سر سارے آنکھوں ذرا نئی آواز سجے والے کھبے والے سامنے والے سلام وقال لهم خزنتها حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام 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 علیکم طبتم فادخلوها خالدین جی کرتا ہے ان قرآن ہی بس پڑھ لما کو چند منٹ وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي صَدَقَنَا وَعْدَهُ وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ فَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ ہوتے کیے سلام کیے تے پاک پتھن ڈانگن وہ تو دا نام ہی نہ لے آجے ہون تے او پتہ کی دس دے سن پاک پتھن والے آدھے نے جی سرکاری فرشتے ڈانگا مار دینے اب میں کیا فرشتے بھی مچھاں دینے آ قرآن سنو اللہ زبان دی حفاظت کرنے دی توفیق عطا فرمائے کیونکہ زبان نال کی کرنا چاہیے بولو ذرا بولو بولو کی کرنا چاہیے قرآن پڑھنا چاہیے بچے بولو کی کرنا چاہیے نوجوانوں کی کرنا چاہیے
بابے زبان نال کی کرنا چاہیے میری ماواں بہناں بھی آئیاں نے بی بی زبان نال قرآن پڑھنا چاہیے آؤ تھنے ایک بی بی دی گل سناواں سنا دیا ماشاءاللہ ماشاءاللہ کہ تھک گئے ہو سناؤ سناؤ ایک بی بی عبداللہ بن مبارک نہیں رحمت اللہ علیہ فرمان دے نے میں آج کر کے واپس جا رہا ہوں زبان دی حفاظت توجہ میرے وال شور نہیں مکمل دھیان مکمل خاموشی میں آج کر کے واپس جا رہا ہوں تے رستے اندر ایک بی بی نال میری ملاقات ہو جاندی ہے تے میں بی بی نو سلام کہنا وا تے بی بی سلام دا جواب دیندی ہے میں آنا وا بی بی السلام علیکم تے بی بی پتہ کی آندی ہے سن لو بی بی آندی ہے سلام قولا من رب الرحیم آدھر سنی جاؤ قرآن میں آنا وا بی بی کتھے جانا جے کتھوں آ رہی آنے تے بی بی آندی ہے سبحان اللذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی میں سمجھ گیا بی بی مکیوں آ رہی ہے تے بیت المقدس جا رہی ہے اللہ سانو مکے لے جائے اللہ سانو مدینے لے جائے میں کہا بی بی پھر اتھے کادے لئی پھرنی ہے بی بی آندی ہے من یضلل اللہ فلا ہادی لہ میں سمجھ جانا وا بی بی راہ پل گئی ہے اماں جی راہ پل گئی ہے تے میں آنا وا ماں کنے دن ہو گئے نے اتھے بیٹھے ہویا تے ماں آندی ہے قرآن پڑھ کے ماں جواب دیندی ہے آندی ہے پترا سلاسا لیال کنے دن ہو گئے نے 3 راتاں 3 دن ہو گئے نے تے میں آنا وا اماں 3 دن ہو گئے نے یہ تے تو انو کھانا کون دیندہ ہے سبحان اللہ کھانا کون دیندہ ہے تے بی بی آندی ہے الذی هو یطعمنی و یسقین میرا رب میں نو پلاندا بھی ہے میرا رب میں نو کھلاندا بھی ہے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ یا اللہ جنہیں بیمار نے صحت دے دے اللہ جنہیں مقروض نے قرضے اتار دے اللہ جنہیں دکھی نے دکھ دور کر دے اللہ مجمع اندر جنہیں بے اولاد نے اولاد عطا کر دے اللہ جنہ بہنا کل ویر نہیں تو نیک ویر عطا فرما دے اللہ جنہ بہنا دے ویر بلا لینی اپنے کول صد لینی اللہ نہ بہنا نو صبر عطا فرما دے اللہ جڑیاں پہنا جڑیاں بیٹیاں کراندر دکھی نے انہاں نو سکھ نصیب فرما دے خیر میں آنا وانی اممہ میرے کل کھانا ہے میں کھانا دے دیا تے مان دیئے سُمَّ أَتِمُّ الصِّيَامَ إِلَى اللَّيْلِ وے پترا میں روزہ رکھے ہے میں کیا ماں یہ رمضان دا مہینہ نہیں تُسی کا دا روزہ رکھے ہے تے ماں آندیے وَأَن تَصُومُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ تے میں
وا نی اما بالکل آخری گلا نے میں مکان لگیا ہوا نی اما جنگل اے جنگل بیابان یہ تے پانی کوئی نہیں اما جی نماز کی میں پڑھ دے ہو تے ماں آن دیئے فَلَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا سَعِيدًا طَيِّبًا کی مطلب ہے کہ میں تیمم کر کے نماز واہ بی بیو میں تیمم کر کے نماز پڑھنی ہے کیسی ہیں بی بیاں نے کیسی ہیں پاگا والیاں میں تیمم کر کے نماز پڑھنی ہے خیر تے میں آنا وا نی اماں جے اجازت دے ہو تے میں توڑے کارتانو چھڑ گیا ہوا تے ماں دیئے واللہ یعفلو موسیلی وے پترہ جنہیں کی کرے گا اللہ تینو جزات فرمائے گا اب اچھا میں سواری بٹھا لا بے جاؤ اماں جی بے جاؤ ماں بین لگی تے ماں پڑھ دیئے سبحان الذی سخر لنا ھذا وما كنا له مقرنین وَإِنَّا إِلَىٰ رَبِّنَا لَمُنْقَلِبُونَ اللہ قرآن پڑھ دے کھپ جاؤ مائی سوار ہون لگی تے آدھیے کل المومنین کہو ذرا سبحان اللہ کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم پترا نظر چکا لے نظرہ نیویاں کر لے میں سوار ہون لگی میں سوار ہو گئی عبداللہ بن مبارک فرما دینے میں عربی زبان اندر ترنم دے نال کچھ قصیدے شعر پڑھنے شروع کر دینا وا اچھی آواز نال تے مان دیئے وَقْصِدْ فِي مَشِيِكَ کہو سبحان اللہ وَغْضُضْ مِنْ صَوْتِكَ پترا آواز ایسا کر لے آواز ہولی کر لے نرم کر لے تے شعر نہ پڑھ قصیدے نہ پڑھ عربی بیت نہ پڑھ بلکہ کی پڑھ فَقْرَؤْا مَا تَيَسَّرَ مِنَ الْقُرْآنِ یا اللہ ساڑیاں زبانہ بچے ہوئے ساری زندگی قرآن ہی نکلتا رہے خیر میں پوچھنا ماما تواڈے خامد دا کی نہ ہے تے ماں آندیے یا ایوہ الذین آمنوا لا تسألوا عن اشیاء ان تبد لکم تسؤکم وے پترا جنہ گلہ دا پتہ نہیں سوال نہیں کرنا چاہیدہ انہ دے بارے نہیں پوچھنا چاہیدہ اچھا اممہ جی تواڈے بیٹے بھی ہے نے تواڈی اولاد بھی ہے وے ماں دیئے ہاں المال والبنون زینت الحیات دنیا تے بیانا و امنا تو آڈے بیٹے دے ناکینے تے ماں دیئے وَاتَّخَذَ اللَّهُ ابراہیم خلیلا وَكَلَّمَ اللَّهُ موسیٰ تکلیما یا خُذِ الْكِتَابَ بِقُوَّةٍ میرے ایک پتر دا نام ابراہیم ہے ایک دا نام موسیٰ ہے ایک دا نام یحییٰ خیر مختصر عبداللہ بن مبارک فرما دینے اسی بیت المقدس پہنچ یا اللہ بیت المقدس دی حفاظت فرما اللہ بیت المقدس نو یہودیاں تو آزاد فرما اسی بیت المقدس پہنچ جانے عبداللہ بن مبارک بی بیو پہنو ذرا تیان کرے آجے عبداللہ بن مبارک فرما دینے مائی وضو
کر دیے تے اندر داخل ہو جاندی ہے تے مائی نماز نیت لیندی ہے عبداللہ بن مبارک فرما دینے سار سجدے اندر سٹ دیے تے مائی دی روح پرواز ہو جاندی ہے مائی رب نو پیاری ہو جاندی ہے تے میں مائی دیاں بیٹیاں نو ملنا وا مائی دے پترا نو ملنا وا تے میں پوچھنا وا اوے نوجوانو کی وجہ ہے تواڈی ماں جیڑی گل کر دیے قرآن کر دیے تے پتر او بیٹے اگو میں نو جواب دیں دینے آدھے نے اے نوجوانا اے کو آج دی گل نہیں 40 سال ہو گئے نے سبحان اللہ کنے سال ہو گئے نے 40 سال ہو گئے نے ساڑی ماں جدوں بول دیئے قرآن نل بول دی کیوں یہ دی کی وجہ آدھے نے اسی آدھی ماں نو پوچھے اسی اماں تو ہر گل قرآن نل کرنی ہے یہ دی کی وجہ میں تے ساڑی ماں نے جواب دیتا سی وے پترو قیامت والے دن جدوں میری ڈیری جدوں میرا نام اعمال اللہ دے دربار پیش ہوئے تے پترو میں چاہنی میرے نام اعمال اندر سوائے رب دے قرآن دے ہور دوجی گلی کوئی نہ ہوئے ما یلفظ من قولن ساڑی ماں آندھی ہوندی سی ما یلفظ من قولن الا لدیہ رقیب عتید وہ سونی کر کے تو بندیاں ڈیری لکھا تیرے کندیاں تے بیٹھے نے بندے خدا تیرے کندیاں تے بیٹھے نے بندے خدا نوٹ کر دینے تیری او ایک ایک ادا سونی کر کے تو بندے آئے ڈیری لکھا جیڑی رب نے قیامت نو دینی وخا دعا کرو اللہ جو سنے عمل دی توفیق عطا فرمائے ساڑھے نام اعمال اچ گالی نہ ہوئے غیبت نہ ہوئے چغلی نہ ہوئے تو رب دا قرآن ہوئے مصطفیٰ دا فرمان ہوئے یا اللہ آج دے جلسے نو ساڑھی نجات دا ذریعہ بنا ذخیرہ آخرت بنا یا اللہ جنہ بزرگاں نے نوجوانہ نے بچیاں نے محنت کی تھی ہے اللہ قبول فرما اللہ ندی عمرہ لمبیاں فرما اللہ جتنے بیمار نے صحت عطا فرما پھر میری گزارش ہے اپنے بچے بھیجو گے نا بچیاں بچے شمس الہدا اندر انشاءاللہ تے کڑک آ گئی ہے توڑا پہلے بھی بڑا تاون جاندہ ہے بہت خوش نے مولانا عبدالغفور صاحب مزید بھیجو گے یاد رکھو گے انشاءاللہ اب بولتے پاؤ یاد رکھو گے انشاءاللہ پہلے نالو ڈبل ہونا چاہیے اللہ دے فضل و کرم نال 13 مئی دا جمعہ انشاءاللہ میں پڑھانا ہے سارے ساتھی کوشش کرے آجے اللہ عمل دی توفیق عطا فرمائے دعا کرو الحمدللہ رب العالمین والسلام علی سید المرسلین یا اللہ سڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ سڑی غلطیاں معاف فرما یا اللہ جتنے بیمار نے اپنی رحمت دنال شفا عطا فرما اللہ سڑے بیماروں نو صحت عطا فرما اللہ مکروزہ دے قرضے دور فرما اللہ کریم جنہ دے ماں باپ بیمار نے شفا عطا فرما اللہ سڑے بھائی بڑے پیارے بھائی سعید صاحب انہوں دی والدہ محترمہ بیمار نے یا اللہ اپنی بندی نو جلدی اور مکمل شفا عطا فرما یا اللہ جنہ دیاں بھی ماں بیمار نے صحت عطا فرما یا اللہ جو بھی بیمار نے ماں باپ بھائی بہنہ رشتہ دار بڑے چھوٹے مرد عورتاں اللہ اپنی رحمت دنال شفا عطا فرما اللہ فوشدگار دے درجات بلند فرما اللہ جنت الفردوس اعلیٰ مقام عطا فرما اللہ ساڑھے آج دے بیٹھنے نو قبول فرما اللہ آج دیا گھڑیاں لیکھے لگا کے سانو جہنم تو آزاد فرما جنت دا حقدار بنا
اللہ سنو زندگی اندر بار بار مکے مدینے دی زیارت نصیب فرما اللہ سڑی عجائز حاجتاں پوریاں فرما یا اللہ سڑے بھائی مولانا عبدالغفور طاہر صاحب نو مکمل صحت شفا عطا فرما اللہ اپنے بندے نو شفا کاملہ عطا فرما اللہ سڑے پیارے بھائی چوری حبیب اللہ صاحب جو لاہور تو تشریف لے آئے اللہ انہاں دی بہن نو ساڑی امشیرہ نو شفا کاملہ عطا فرما اللہ جتنے بیمار نے شفا کاملہ عطا فرما اللہ سڑی غیب تو مدد فرما اللہ سفر و حضر اندر سڑی حفاظت فرما اللہ جتنے بچے اس پیڑ دے شمس الہدا اندر یا دیگر مدارس اندر پڑھ رہے نے اللہ انہوں دین دا بہت بڑا خادم بنا اللہ انہوں عالم بنا حافظ بنا قاری بنا اللہ قوم دا سرمایہ بنا اللہ دین دا مبلغ بنا ربنا تقبل منا انك انت السميع العليم وصلى الله تعالى على النبي خير خلقه محمد وعلى اله واصحابه واهل بيته وذرياته اجمعين.